میں شہر بدلن لگا۔ ثمینہ تبسم کتاب دی لکھاری ہن، بسنتی کتاب انہاں دی، میں ناں نہیں آمدا، ناراض نہ ہو۔ اچھا، اچھا، مینوں آ گیا ناں تے انشاءاللہ لئی۔ بس انہیں اشارہ کر کے اپنی حاضری۔ السلام علیکم جی۔ انہاں نوں زنانہ ناں نہیں آندا، بسنتی چنریا دی صاحب کتاب ہو گئی ہاں تہاڈی دعاواں نال۔ وت وت کردے رہندے او، وت رساوو کی چاہندے او۔ دل دی وسدی جھوک چھوڑ کے کیوں ککھاں اتے ڈھاندے او۔ نخرہ تہاڈا جھلیندا نہیں، کدھرے کھلوندے او نہ باہندے او۔ ہن اک نکی جہی نظم میں سنا دیواں جے اجازت ہووے۔ نکے جہے پنڈ دی میں نکی جہی کڑی ساں۔ نکے جہے پنڈ دی میں نکی جہی کڑی ساں۔ اچیاں اچیاں ٹاہلیاں ہیٹھ پینگھاں پاؤندی رہندی ساں۔ پینگھاں پاؤندی رہندی ساں۔ کونج وانگ کرلاندی رہندی ساں۔ بنے بنے ٹردے ہوئے، سجے کھبے مڑدے ہوئے، پیلیاں وچ خواب بو کے، کھالیاں وچ پیر ڈبو کے، کی کجھ کھوجدی رہندی ساں، تینوں ہی سوچدی رہندی ساں۔ فیر تیرے پچھے اچے جہے شہر وچ آ کے، اپنا آپ بھلا کے، رولیاں چ پے گئی آں، رولیاں جوگی ہو گئی آں۔ گندلاں سریاں توڑدے ہوئے، جوان جذبیاں نوں ہوڑدے ہوئے، دانے وی میں بھندی ساں، سر وی اپنا دھندی ساں، کپاہ وی میں چندی ساں، سپنے وی میں بندی ساں۔ فیر تیرے پچھے اچے جہے شہر وچ آ کے، اپنا آپ بھلا کے، رولیاں چ پے گئی آں، رولیاں جوگی ہو گئی آں۔ رولے نیں کہ مکدے نہیں، ہنجو نیں کہ سکدے نہیں، ہنجو رولدی رہنی آں، ایویں ہی بولدی رہنی آں۔ گنڈھاں کھولدی رہنی آں، گنڈھاں نیں کہ کھلدیاں نہیں، پنڈ دیاں گلاں بھلدیاں نہیں۔ اچے شہر دے اچے تماشے، اسلام آباد آلیاں دے، اچے پھکے انہاں دے ہاسے، ڈھڈ تے بنھے انہاں پتاشے، اکھیاں دے وچ بھکھاں ہی بھکھاں، ہتھاں دے وچ کاسے۔ پگ دی لج نبھاندے نبھاندے، لوکاں دے کھلے کھاندے کھاندے، روگ اولڑا لا بیٹھی آں، ہوش وی اپنے بھلا بیٹھی آں، دل نوں لکھ سمجھا بیٹھی آں۔ امجد ہرل، میں کیہڑے شہر وچ آ بیٹھی آں۔ نکے جہے پنڈ دی میں نکی جہی کڑی ساں۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ تاڑیاں اک ثمینہ دے ناں دیاں، اتنی خوبصورت شاعری انہاں سنائی ہے۔